چلو اللہ تعالی محبت قبول فرمائے. توجہ, ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا. جڑا دیوانہ ایک باری سجا چکے ماشاءاللہ, سارے دیوانے بیٹھے نے. محبت نہ سارے کہو سبحان اللہ, سارے محبت نہ پھر کہہ دیو سبحان اللہ. یقین کرو اتنے بیٹھے ہاں فرانس وچ بہ کے کتا بھونک رہا ہے, ساڈے نبی دی عظمت شان وچ آواز پاکستان دے شہر جانی پورے وچ آ رہی ہے. آئی ہے کہ نہیں آئی؟ سارے سنیے نا. اتنے بہ کے دیوانے بولن گے تے فرانس دے کتیاں تک آواز پہنچانے والا کون ہے؟ سجا چوکے بولو کون ہے؟ وہ کون ہے آواز پہنچانے والا؟ توجہ کرنا, اگلے جملے تے سارے بولنا ہے. ایویں نہیں گھر کوئی دیوانہ نبی دا, ایویں نہیں گھر کوئی دیوانہ نبی دا, ہے سب تو سونا گھرانہ نبی دا, ہے سب تو سونا گھرانہ نبی دا. نبی جند جان گئے میری, نبی پہچان گئے میری, نبی جند جان گئے میری, نبی پہچان گئے میری, نبی توحید دے دائی, نبی توحید پھیلائی. اوے سونے نبی دی بڑی اونچی شان, نازل جدے تے ہویا قرآن, نازل جدے تے ہویا قرآن. ملیا سکون تے ٹوٹ گئی تھکان, ملیا سکون تے ٹوٹ گئی تھکان. پڑھنا جدوں میں ترانہ نبی دا, ایویں نہیں گھر کوئی دیوانہ نبی دا, ہے سب تو سونا گھرانہ نبی دا. اور بڑا کمال جملہ اے تساں بھی سنیا, میں بھی اسلام آباد دے اندر ایک بدبخت نے حضرت ابو بکر صدیق سب کہتے رضی اللہ تعالی عنہ, انہاں دی عظمت شان وچ گستاخی کیتی ہے تے کر کے تے باہر دے ملک بھج گیا ہے. انشاءاللہ اسی او دا مقابلہ کرنا ہے, کوئی انشاءاللہ کرنا ہے کہ نہیں. میری زبان دے حضرت ابو بکر صدیق دا نام آوے, سجے ہاتھوں پتہ چلے کہ نبی پاک دے حضرت ابو بکر دے یار صدیقی دیوانے دے دیوانے بیٹھے نے. محبت چلے, پتہ چلے کہ نبی پاک دے یاراں دے منن والے بھی بیٹھے نے. توجہ, ایویں نہیں گھر کوئی دیوانہ نبی دا, اوے سونے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا, بہرے امی کے او غور کوئی نہیں, او دا نا صدیق. اگلے جملے تے پھر بولنا ہے, او غور کوئی نہیں, او دا نا صدیق. ازلا تو جیسے نل, ازلا تو جیسے نل یارانہ نبی دا, ازلا تو جیسے نل یارانہ نبی دا. ایویں نہیں گھر کوئی دیوانہ نبی دا, او جڑا حق نہیں مندا حیدر نو, میرا کیدا میرے اسلاف دا کیدا, میرے علماء کرام دا کیدا, میرے مسلک دا کیدا. او جڑا حق نہیں مندا حیدر نو, او دین یقین تے نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا. او جڑا راز عمر دا منکر ہے, او بندہ دین تے نہیں آیا. او صدیق دا سچ مشکوک کہتا, پھر سچ زمین تے نہیں آیا. ایویں نہیں گھر کوئی دیوانہ نبی دا, ہے سب تو سونا گھرانہ نبی